اپنے نبی تے یہی اعتراض کیتا تسی ساری طرح کھاندے ہو پیندے ہو سوندے ہو جاگدے ہو دکھ ہے تکلیف ہے نشیب و فراد ہے کماندے ہو کھانے دی حاجت ہے پیاس لگدی ہے شادیاں کردے ہو اولاداں ہوندیاں نے تانوں نکاح دی ضرورت ہے ساریاں خواہشات نے بشری تقاضے نے لہذا تسی نبی کتھوں ہو گئے اچھا بھی نبی کیویں دا ہونا چاہیے جڑا نہ کھاوے نہ پیوے نہ سوے نہ جاگے نہ بھوک لگے نہ پیاس لگے یعنی کہ کوئی فرشتہ نبی ہوئے فرشتہ افضل ہے کہ انسان جڑا نبی نو بشر نہیں ماندا یا بشر نو رسول نہیں ماندا وہ کہہ سکدا نا کہ مٹی انسان نہیں ہوتی تے انسان مٹی نہیں ہوندا کیوں بھائی کہہ سکدا نا کہ مٹی انسان نہیں ہوتی تے انسان مٹی نہیں ہوتا کہہ سکتا ہے کتنی عقل ہے انہاں دی ایک انسان نو رسول نہیں مانتے تے پتھر نو رب مان لیندے ہیں انسان نو رسول نہیں مانتے تے پتھراں نو ڈنگراں نو کتےاں بلیاں نو سپ ٹھویاں نو اے چاند سورج ستاریاں نو اپنا الہ تے معبود سمجھ کے پوجدے نے مشرک دی عقل تے مت انج دی پٹھی ماری ہوندی ہے جے نہ مننے تے اشرف المخلوقات تے ساریاں اے جنساں تو انسان تو سب نالوں اشرف انسان و رسول نہ مننے جے منن تے آئے تے سب نالوں زیادہ حقیر چیز گھوڑے دے تھلوں دی لنگدا پھرے کیوں ہے اللہ اکبر ما هذا الا بشر مثلکم سارے نبیوں تے اعتراض ہویا تے ساڈے نبی تے بھی یہی اعتراض نہ کیتا اللہ تعالیٰ دی حکمت بالغہ وہ اپنی حکمتاں جاندا انہیں قرآن دے اندر رسول دی بشریت دا اعلان لفظ کل نال کروایا اے نبی تسی کہہ دیو قل انما انا بشر مثلکم یوحى الی انما الہکم الہ واحد من کان یرجو لا الہ الا ہو خالق کائنات فرماندے نے اے میرے سونے حبیب پیغمبر تسی اعلان فرما دیو انما انا بشر مثلکم میں جنس دے اعتبار نال تواڈی طرح انسان اللہ اکبر یوحى الیہ پر میری عظمت تے فضیلت تے میری شان تے منصب ہے تواڈے تے وحی نہیں ہوندی میرے تے وحی آندی ہے تسی رسول نہیں میں رسول ہاں تسی نبی نہیں میں اللہ دا نبی ہاں ساری کائنات وچوں سب نالوں افضل منصب رسالت دا ہوندا ہے اللہ پاک نے مینوں جنس دے اعتبار نال بشر بنایا ہے تے شان تے اعتبار نال پوری کائنات وچوں افضل بنایا ہے اللہ اکبر کبیرہ خالق کائنات فرماندے میرے سونیا تسی کہتے ہو انہاں آکھیا تسی انج کر کے وکھاؤ چشمے جاری کر کے وکھاؤ پھر ایمان لے کے آواں گے تسی جڑا سامان تے ساڈے سامنے چڑھ کے وکھاؤ پھر تانوں رسول مننا گے بڑے مطالبے کیتے تے اللہ نے کی فرمایا سونیا کی کہتے قل سبحان ربی هل كنت الا بشر الرسول اے میرے سونے حبیب پیغمبر اپنی زبان نال انہاں نوں دس دیو یہ سارے کام کرن دی قدرت میرا رب رکھ دے تے میں ایک بشر تے رسول ہاں بشر بھی ہاں تے رسول بھی ہاں کئی کہندے نے رسول ہے تے بشر نہیں کئی کہندے نے بشر ہے تے رسول نہیں ساڈا کیتا ہے بشر بھی نے تے رسول بھی نے حل کنت الا بشر الرسول اللہ فرماندے نے وما منع الناس ان يؤمنوا اذ جاءهم الهدى یا اذ جاءهم الهدى اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے انہوں ہدایت دے راستے تو کیڑی چیز روک دیئے الا ان قالوا عباس اللہ بشر الرسول یہی نہ دے ذہن وچ ایک وسوسہ ساڑیا ہے کہ بشر رسول نہیں ہو سکتا تا رسول نہیں مان دے رسالت کا انکار کر دے دے اللہ اکبر کلمے دے اندر ہی رکھ دیتا اشہد ان محمد عبدہ و رسولہ
جنساں وچوں سارے نالوں افضل جنس بشر دیے تے منصب تے مقام وچوں سب نالوں افضل منصب رسالت دا دے اللہ دا نبی بشر بھی ہے ساریاں جنساں جو بہتر جنس وچوں آندا ہے تے اللہ دا نبی رسول بھی ہے کہ سارے منصباں وچوں سب نالوں افضل منصب اللہ عطا کردا ہے عروج آدم خاکی سے انجم سہم جاتے ہیں کہیں یہ ٹوٹا ہوا تارا مہ کامل نہ بن جائے اقبال کہندا جو آدم نو اللہ نے پیدا کرنا چاہیا انسان تے مٹی وچوں اللہ اکبر پیدا کیتا کرنا چاہیا تے فرشتے دی عظمت نو ویکھ کے حیرت زدہ رہ گئے اللہ اکبر اشرف المخلوقات ہوئے گا یہ سارے جو احسن تے اکمل تے افضل تے احسن ہوئے گا اللہ اکبر کبیرہ ہمیں گا دیکھو نا ختم نبوت جس کی رسالت خلق کا وہ مہمان بھی ہے بعد خدا انسانوں میں سب سے بڑا انسان بھی ہے تے جن سے انسان تے بشرت پر شان کیے محمد تے رتبے نو پا کوئی نہیں سکتا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا اور جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی اتھے بعد محمد دے جا کوئی نہیں سکتا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا پھرن پیر جیوے نے برساتی ڈٹیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہ ساڈا کیتا کی ہے بشر بھی نے تے رسول بھی نے پر یاد رکھو جنساں وچوں سب نالوں اشرف انسان بشر ہے اور فضیلت اعتبار نال سب نالوں اونچا مقام کائنات وچ رب تو بعد رسالت دا جنس بھی سب نالوں اعلی تے رتبہ